پڑھ دے صدا درود جو نبی اتے انہاں تائیں رحمتاں ہوندیاں نے جد بھی پڑھیے درود حضور اتے دور کل مجبوریاں ہوندیاں نے رب دی قسمیں قدوسی درود پڑھیاں رب دی قسمیں قدوسی درود پڑھیاں آساں ساریاں پوریاں ہوندیاں نے اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں اپنے محترم بھائی کلیم اللہ بٹی صاحب کی سجائی ہوئی محفل میں تشریف لاتے ہیں مناظر اسلام فدائے مکہ مدینہ جناب حضرت مولانا محمد نواز صاحب چیمہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ایکو کٹا کے نا آواز بتاؤ من یهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وأنزلنا إليك الذكر لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اساں قرآن تواڈے ول نازل فرمایا تاکہ ایدے تے عمل کرن دے طریقے تے ایدیاں وضاحتاں لوکاں نو تسی سمجھاؤ معزز سامعین حضرات محترم پیارے بھائی کلیم اللہ بٹی صاحب محترم بھائی بلال صاحب انہاں دے رفقا ساتھی جنہاں دے اسماء گرامی میں نہیں جاندا اللہ جاندا ہے انہاں دیاں محنتاں کوشاں کاوشاں سالانہ قرآن و سنت کانفرنس بسلسلہ تحفظ ختم نبوت میں انشاءاللہ العزیز انہی جملیاں تے گزارشات کرانگا قرآن و سنت اور تحفظ ختم نبوت سب تو پہلے میں اپنا تعارف کراواں شریکہ جڑا ہوندا ہے نا شریکہ جدو بندہ او دے تو تعارف لوے اور جتنے بھی اچھے لفظ بولن کتے نہ کتے ڈنڈی مار جاندے رشتہ ویکھن واسطے بندے آگئے بابے نو ملے ایک نو بابا جی
اب فلانیاں دا منڈا کیسا ہے اسی رشتہ کرنا چاہتے ہیں، بابے ری تعریفاں کرن لگے، بہت اچھا ہے، فلاں کام بہت اچھا ہے، پر جدوں کتے سیویاں دی پلیٹ ویکھ لوے رالاں بڑیاں سٹدا ہے۔ وہ سیانے سن سمجھ گئے کہ باوجود مال ہون دے پھر بھی یہ بھوکھے لیں جے، ہر ویلے ساڈی جیب تے دھیان رکھے گا، سورے او بھی دین او بھی دین او بھی دین۔ وہ کہنے لگا سا رشتہ نہیں کرنا۔ یہ تعارف کرایا شریکے نے، جدو شریکہ تعارف کرائے نا، شریکہ تعارف کرائے کتے نہ کتے ڈنڈی مار جاندہ ہے۔ جدو اپنا بندہ ایک موجود ہے، میرا حق بندہ ہے، او دا تعارف او دے تو پوچھا بھائی تو کون ہے، اپنی پہچان کرا، تعارف کرا۔ آؤ اسی اپنا تعارف کرائیے، ساڈا مذہبی نام ہے مسلمان۔ ذرا بولیا جے، ساڈا مذہبی نام ہے مسلمان۔ ساڈا مسلک ہے قرآن و سنہ، ساڈا مسلک اہل حدیث نہیں۔ اہل حدیث ساڈی تحریک دا نام ہے، تحریک۔ یہ تحریک ہی ہے۔ میں ذرا تحریک عرض کرن لگا، آج دا کانفرنس دا عنوان بھی اسے تحریک دا نام۔ ساڈا مذہبی نام مسلمان، ساڈا مسلک قرآن و سننا، کیونکہ مسلک دا معنی ہوندا ہے رستہ جدے تے بندہ چل رہا ہوئے۔ اسی دینی اعتبار نال قرآن و سنت دی راہ تے چل رہے ہیں۔ کمیاں کتائیاں ذاتی طور تے میرے چ بھی ہو سکدیاں نے، دوجے چ بھی تیجے چ بھی، لیکن ساڈی دعوت، ساڈی فکر، ساڈی سوچ، ساڈا نظریہ قرآن و سنت اور ساڈے مرشد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے۔ تے ساڈی تحریک دا نام ہے اہل الحدیث۔ اہل حدیث دا معنی ہے حدیث والے۔ اور یہ تحریک کدوں چلی؟ صحابہ کرام دے زمانے مبارک تو چلی۔ کیسے چلی؟ صحابہ نو یقین ہو گیا سی، ایمان سی پکا صحابہ دا کہ قرآن پاک دی سمجھ حدیث تو بغیر آ سکدی۔ آواز نہیں آ رہی تہاڈی بھائی، بولے آجے، کیونکہ حدیث تے سنت ایکو چیز دا نام ہے۔ سنت اور حدیث تو بغیر قرآن پاک دی سمجھ آ سکدی نہیں۔ اس صحابہ دا یقین ایمان، اسی واسطے صحابہ کرام انہوں نے حدیث نو محفوظ کرن دی بڑی کوشش کی تھی۔ کس طرح؟ جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ
جدوں میرے پیغمبر نے مواخات دا سلسلہ قائم کیتا، ایک مہاجر تے ایک انصاری نو پرا پرا بنا دیتا ہے۔ حضرت عمر دے جڑے انصاری پائی بنے نے، حضرت عمر فرماندے نے آ میرے انصاری پائی، اس طرح کر پیڑ تینوں بھی لگا، تیرا بھی بال بچہ میرا بھی بال بچہ، اساں کمائی کر کے تے انہاں نو بھی کھلانی ہے تے نال دین بھی حاصل کرنا ہے۔ اس طرح کریے نا، ایک دن نبی پاک دی خدمت دے اندر میں رواں کراں گا، تو جا کے مزدوریاں کریاں، شام نو تو کراویں گا تے جنیاں سارے دن اندر میں نبی پاک دیاں حدیثاں سنیاں ہون گیاں اور ساریاں تینوں میں آ کے سنا دیاں گا، تو بھی یاد کر لئی۔ پھر دوسرا دن ہوئے گا، میں مزدوری کرن جاواں گا تے تو نبی پاک کو سارا دن ڈیوٹی دینی ہے، سارا دن دیاں جڑیاں حدیثاں سنیاں نے شام نو آ کے تو مینوں سنا دینیاں نے، تاکہ دین بھی آ جائے، حدیث بھی مل جائے تے مزدوری بھی ہو جائے۔ اس طرح صحابہ نے نبی پاک دے کو رہ رہ کے حدیثاں محفوظ کی دیا، کیونکہ صحابہ اکرام دا ایمان ایسی، اگر ایک بھی حدیث تے سنت رہ گئی تے او دین دا مسئلہ ادھورا رہ جائے گا۔ کانفرنس دا عنوان کیے قرآن و سنت بسلسلہ تحفظ ختم نبوت۔ پہلا میں قرآن و سنت تے بیان کر رہے ہیں۔ سنت تے حدیث ایکو چیز دا نام ہے، اگر ذہن چ رکھے آجے، سنت حدیث ایکو چیز ہے۔ سنت بھی نبی پاک دی تعلیم نو کہندے ہیں۔ سنت دیاں تین قسماں نے، قولی، فعلی، تقریری۔ حدیث دیاں بھی تین قسماں نے، قولی، فعلی، تقریری۔ یعنی جو نبی پاک نے زبان تو ارشاد فرمایا ہے او قولی حدیث، قولی سنت۔ جو آپ نے عمل کیتا ہے او فعلی حدیث، فعلی سنت۔ جو آپ دے سامنے کسی مسلمان نے گل کہی، عمل کیتا، آپ نے منع نہیں کیتا، آپ نے روکیا نہیں، وہ ہے تقریری سنت، تقریری حدیث۔ میرا خیال ہم تو سمجھ آگئی۔ سنت حدیث اندر فرق بولو، کئی لوگاں نے فرق پایا ہے، صرف علم نہ ہوندی وجہ تو۔ یہ سنت ہوندی ہے جو نبی پاک کام کرن، حدیث ہوندی ہے جو نبی پاک فرمان۔ یہ لوگاں دی اپنی تقسیم ہے، صحابہ دی نہیں۔ مثلا لو میں تھوڑے سامنے دلیل لگا دے، حج تمتع، حج دیاں تین قسماں نے، حج افراد، حج قران، حج تمتع۔ حج افراد ہوندا ہے ایتھوں تسی کلے حج دی نیت لے کے گئے، 8 ذو الحجہ نو احرام بنیا، حج کیتا، مکمل احرام کھولیا، اے حج افراد ہے، کلا حج۔ دوسرا ہے حج قران، حج عمرے دی نیت کٹھی لے کے گئے، ایتھوں احرام بن لیا تساں ایئرپورٹ تو یا اگے میقات تو، عمرہ کیتا ہے تے تساں احرام نہیں کھولنا، حج قران احرام وچ رہنا ہے، اور احرام وچ رہنا انتہائی مشکل کام ہے۔ پھر 8 ذو الحجہ نو جانا ہے تساں مینا حج پڑھن واسطے، حج دے ارکان شروع ہو جان گے۔ عمرے تے حج دے درمیان تساں احرام کھولنا نہیں، ایکو احرام نال حج تے عمرہ، انہوں کہندے نے حج قران۔ اور حج تمتع وہ بھی عمرہ تے حج کٹھا ہے، لیکن وہ دا فائدہ کی ہے، حج عمرے دی نیت لے کے گئے ہو تے جا کے عمرہ کیتا ہے، احرام کھول دیو، پھر 8 ذو الحجہ نو حج دا احرام بنو، ایک سفر اندر حج بھی عمرہ بھی، یہ سب تو آسان ہے۔
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سونے پیغمبر قربانی والے جانور نال لے کے گئے نے. ہن بات را توجہ کر دے ڈایا جے میرے پیغمبر قربانی والے جانور نال لے کے گئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر توجہ ذرا میرے ور رکھے آجے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم قربانی والے جانور نال لے کے گئے نے تے میرے پیغمبر نے حج قران کیتا چونکہ قربانی والے جانور نال لے کے گئے نے تے میرے پیغمبر اسلام فرماندے نے اگر میں قربانی والے جانور نال نہ لے کے آیا ہوندا میں بھی حج تمتع کردا. حج تمتع بہتر ہے یعنی نبی پاک دا عمل کیے حج قران تے حج تمتع نبی پاک دا قول ہے. کو گل دی سمجھ آ رہی ہے تو بولو جلسیاں میں نظمہ بھی سنیا کرو نعتاں بھی شعر بھی پر مسئلے بھی سنیا کرو کوئی شوق مسئلیاں دا بھی رکھو تو انہوں دین دی سمجھ آئے. ٹھویاں دی جانج جان ڈئی سی کسے پوچھیا تواڈے چو لانا کیڑا ہے انہیں کہا جنوں ہاتھ لائیں ساڑھے چو جنوں ہاتھ لا کے پوچھو سب تو وڈا مفتی نظر آئے گا. سوال ہوئے نا کسی عالم نو تے 15 نال پہلا بول پہ نا سانوں پوچھا سی تے دسیا مسئلہ تے حال ساڑا کی ہے. میں ایک سوال کرانا تو انہوں کہ دسو جڑی قربانی ہے قربانی دے جانور اے صرف حج وچ ہی نہیں یا عمرے چ بھی ہوندا ہے قربانی دسو ہو بھلا اینے تو ہی جلسے سننا لے ہو اینے جلسے سننے والے ہو تے حالت اے ساڑا عبادت مسلمانہ دی حج عمرہ تے سانو عبادت دا پتہ ہی نہیں کیونکہ جلسے سسا تیاری شیران رکھنے مسئلے بس تیار رکھنے ہی مسئلے کو مولوی آجے صحیح ساری جانتے بن جاندی دین مسئلے آن چلا بدہ مسائل والتے ہم دے ہو حج اندر قربانی فرض ہے عمرے اندر نفل اگر کرنی چاہو کر سکتے ہو. صلح حدیبیہ تے جدو آپ نو روکیا گیا آپ حج کرنی سن گئے نہ حج دا مہینہ سی عمرہ کرنے گئے سن تے قربانی اور جانور نہ لے کے گئے حدیبیہ تے قربان کیتے سن. عمرہ جویں نفل ہے قربانی بھی نفل ہے اگر کرنا چاہو کر سکتے ہو لیکن حج فرض ہے تے قربانی نہیں حج دی فرض ہے. چلو اے تے میں تہاڈی تھوڑی توجہ دلان واسطے تاکہ تہاڈے دلاں چ فکر پیدا ہوئے جے جلسے جانے اگر جے کوئی سادہ جا مولوی آجے بغیر ترنم تے راگ تو انہوں بھی سننا ہے. میں اکثر جلسے ویکھیا شیخ الحدیث کو بڑا عالم آجے نا سادہ گفتگو کرنا لا پھر جو ساڑھے تے بیت دیئے کدی ادھر پاسا بٹنے ادھر بٹنے بن کی گیا یار نہیں توجہ دیو ساڑھی یہ پہچان نہیں سی جو بن گئی ہے ساڑھی پہچان علم سی. ہاں جی عرض کر رہا حضرات ان بات را توجہ فرمان دے دایا جے بات توجہ ان میرے دوستہ تے ویرہ میں عرض کر رہا بات کر رہا ماں حج تمتع دی. حج تمتع میرے پیغمبر دا عمل نہیں قولے جڑے لوگ کی کہندے نے سنت تو نو کہندے نے جڑا نبی پاک اسلام دا عمل ہووے پریکٹیکل ہووے تے جڑا قولے او حدیث ہویا کردہ اے تقسیم لوکاں دی غلط ہے. ان بات غور کرے آجے حج تمتع نبی پاک دا عمل نہیں قولے جس ویلے حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ نے اپنے دور خلافت دے اندر اعلان کر دیتا فرمایا لوگوں کو بندہ حج تمتع نہ کرے. صحیح بخاری دی روایت ہے حضرت علی رضی اللہ تعالیٰ کھڑے ہوئے انہاں نے تلبیہ بولیا انہاں نے حج تے عمرے دا کٹھا تلبیہ بولیا فرماندے نے اسی کسے بندے دے کہن تے نبی دی سنت نو چھڑاں گے نہیں. ہن توجہ تہاڈی میرے وال نہیں حج تمتع کیے قول پہلا تے سمجھو
حج تمتع نبی پاک دا قول تے نبی پاک دے قول نو فرمان نو ارشاد نو حضرت علی نے کی کیا سنت کی کیا آواز نہیں آئی کی کیا اور میں تواڈے کول کہانا چاہنا تو مسئلہ یاد ہوئے نبی پاک دے حدیث نو قول نو کی کیا سنت پتہ چلیا صحابہ اکرام دے نزدیک سنت دے حدیث ایکو چیز دا نام ہے اور نبی پاک دی تعلیم ہے قولی ہوئے فعلی ہوئے تقریری ہوئے سب تو پہلا اے چیز سمجھو پھر تو انہوں قرآن و سنت دی سمجھ آئے گا ہون تو انہوں گل دی سمجھ آئی ہے حدیث تے سنت اندر فرق جڑا فرق کردہ علمی طور تے ظاہر ہوئے گا یا پھر تجاہل عارفانہ تو کم لے گا سنت تے حدیث ایکو اور ذرا میں تواڈے سامنے حدیث تے سنت دی اہمیت بیان کر لگا ہاں چونکہ بھٹی صاحب تے بلال صاحب تے انہاں دے ساتھیاں نے کانفرنس دا عنوان رکھیا قرآن و سنت تاکہ تانوں قرآن و سنت دی سمجھ آ جائے ہن قرآن و سنت کیے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول یہودی آ جاندے نے تے ایک بندہ بڑا جذباتی ہے صحیح بخاری دی روایت ہے آ کے کہندا ہے حضرت جی اسی تواڈے کوئی جھگڑا لے کے آئے ہیں ساڈا فیصلہ قرآن کتاب اللہ دے مطابق کرے آجے تے نبی پاک علیہ السلام فرماندے نے میں تواڈا فیصلہ کتاب اللہ دے مطابق کراں گا ایک دوسرا بندہ بولیا کہندا حضرت جی یہ جذباتی بندہ ہے او ذرا تحمل والا بندہ ہے حضرت جی اجازت دے وہ میں بات کراں گل اے کہ میرا بیٹا اے دے کر ملازم سی اے دی بیوی دے تے میرے بیٹے دے غلط تعلق قائم ہوئے میرا بیٹا کمار ہے اے دی بیوی چونکہ دی بیوی شادی شدہ ہے حضرت جی انہاں نے بدکاری کر لئی آخر پھڑے گئے مینوں انہاں نے کس طرح کر تیرا بیٹا نے انہیں گناہ کیتا ہے ایک 100 بکری دے دے ایک لونڈی دے دے میں جناب انہاں نوں 100 بکری دے دیتی لونڈی دے دیتی ہن علماء کرام تو مسئلہ پوچھیا ہے تے پتہ چلیا ہے کہ لونڈی نہیں سی دینی نہ بکریاں دینیاں سن تے نہ ہن پتہ چلیا کہ انہاں دی سزا ایوے کمارے نو کوڑے لگن گے شادی شدہ نو رجم کیتا جائے گا نبی پاک فرماندے نے مینوں اللہ دی قسم ہے میں تواڈا فیصلہ کتاب اللہ دے مطابق کراں گا فرما تیرا بیٹا کموار ہے 100 کوڑا وجے گا ایک سال واسطے شہر بدر کر دیتا جائے گا اپنے علاقے چو کر دیتا جائے گا یہ اندر بھی شریعت دی حکمت ہے ایک سال واسطے غیر اپنے پنڈ چو شہر چو نکل جائے واقف بندیاں دے متھے نہ لگے باہر چلا جائے حضرات دوسری بات فرمایا اے دی بیوی شادی شدہ ہے تے نبی پاک علیہ السلام نے اپنے صحابی حضرت انیس رضی اللہ عنہ کیا انیس جی آقا فرمایا اے دی بیوی دے کو جا اگر اے دی بیوی اقرار کرے بدکاری دا تے انو پتھر مار مار کے رجم کر دیتا جائے حضرات اس حدیث دے وچوں ثابت ہویا نبی پاک فرماندے نے میں تہاڈا فیصلہ کتاب اللہ دے مطابق کر دیتا ہے جتھے کتاب اللہ دا لفظ آئے گا اوتھے اکثر اے ہوئے گا کہ قرآن تے حدیث قرآن تے حدیث قرآن تے حدیث کتاب اللہ تو مراد کلا قرآن نہیں بلکہ قرآن تے حدیث ہے کیونکہ پورے قرآن اگر قرآن مراد لئیے پورے قرآن دی اندر 100 کوڑے دا تے ذکر ہے وے لیکن ایک سال شہر بدر کرندہ ذکر نہیں او حدیث پاک دے اندر قرآن پاک دے اندر 100 کوڑے داتے ذکر لیکن شادی شدہ زانی نو پتھر مار کے سنسار کرن دے الفاظ موجود نہیں اے حدیث پاک دے اندر موجود نے میرے پیغمبر نے قرآن تے حدیث نو کہہ دیتا کتاب اللہ ہن دسنا کی چاہنا لوگو دین اگر لینے تے قرآن
قرآن کلے جو تانوں دین نہیں ملے گا۔ حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ اے میرے پیغمبر دے صحابی نے انہاں دے کول ایک بندے نے آ کے کیا حضرت جی آ مسئلہ مینوں حدیث نہیں قرآن دے وچوں بخاؤ۔ حضرت عمران بڑے غصے نال بولے کہندے نے میرا دل کردہ مار مار کے جویں میں پنجابی دا ترجمہ کر لگا دل کردہ مار مار کے تیرا دھواں کڈ دیاں تو ہوویں کون قرآن تے حدیث میں نخیڑے پان والا۔ کلا قرآن چو تینوں مسئلہ دساں حدیث دا منکر ہے۔ جس طرح قرآن اللہ دی وحی ہے حدیث بھی اللہ دی وحی ہے۔ ہاں وحی دیاں قسماں نے او قسم الگ ہے قسم الگ ہے وحی ہے۔ وما ينطق عن الهوى إن هو إلا وحي میرا پیغمبر دین دی اندر جو بات کر دینے اللہ دی وحی نہ کر دینے اللہ دی وحی تو بغیر میرے پیغمبر بول دے نہیں۔ دعوت بڑی پیاری جماعت ہے بڑی نیاری دعوت بڑی پیاری اے مسلک بڑا کمال۔ قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال۔ اسا مرشد منیا ایسا ہے اسا مرشد منیا ایسا ہے کوئی ہویا نہ اس جیسا ہے۔ نال وحی الہی بول دائے نال وحی الہی بول دائے حق دے موتی رول دائے نال وحی الہی بول دائے حق دے موتی رول دائے۔ وہ دیاں یہاں دیرے مٹ گئے ہویا چانن بے مثال۔ قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال۔ دعوت بڑی پیاری جماعت ہے بڑی نیاری دعوت بڑی پیاری اے مسلک بڑا کمال۔ قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال۔ ماشاءاللہ میں کہہ رہا کو سوال دا رکا آیا۔ اللہ اکبر ملک صاحب جی ملک صاحب حضرات توجہ فرما دے دایا جے توجہ میرے دوستاں تے ویراں میں عرض کر رہا ذرا بات توجہ فرما دے دایا جے حدیث تو بغیر قرآن دی سمجھ نہیں جے آنی ایسے آباں دا یقین سی ایسے واسطے انہوں نے تحریک چلائی سی کہ نبی پاک دی ایک بھی حدیث ضائع نہیں جان دینی حضرت دی ایک ایک حدیث نو اساں محفوظ کرنا ہے۔ حضرات آئیے ذرا قرآن پاک آ گیا رمضان دیاں راتاں آ گئیاں نے تے قرآن آ گیا کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود۔ رب العالمین فرماندے نے کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود۔ رب العالمین فرما دینے ساری دا کھانا کھاؤ پیو حتیٰ کہ سیاہ تے سفید تاگے دا واضح فرق ہو جائے۔ جب تک سیاہ سفید تاگے دا واضح فرق نہ ہوئے کھاندے پیندے رہو۔ بیٹا تہاڈی وجہ تو ڈسٹرب ہو رہے ہیں تواڈے ول توجہ ہو رہے ہیں اللہ تانوں برکت دے اللہ جوانیاں ہڈانیاں نصیب کرے۔ تسی ماشاءاللہ کلمہ گو ہے کیڑی سونی گل ہے اپنے پراواں وچ بیٹھے ہیں۔ حضرات نا توجہ فرما دے نایا جے
قرآن پاک نے کہہ دیتا کہ ساری دا کھانا کھاؤ جنی دیر تک سفید تے سیاہ تاگے دا فرق واضح نہ ہو جائے۔ صحابہ اکرام نے ڈوریاں لے لیاں، سفید ڈوریاں تے سیاہ ڈوریاں لے لیاں، کئیاں نے اپنے سجے پیر نہ سفید تے کھبے نہ سیاہ ڈوریاں بن لیاں، کئیاں نے تکیے تھلے رکھ لیاں، چونکہ ادویں بجلی دا دور نہیں، دیویاں چراغاں دی روشنی ہوندی سی برائے نام۔ ہن ایک کئینا کو چراغ بلنا ایتھے ویڑے سارے ویڑے اسے روشن ٹرنیا پتا ہے تے یا روشن دان رکھیا ہوندا سی کمرے دی پتہ جے دروازے دے اوتے روشن دا اوتھے چراغ پیا ہونا اندر بھی او دی روشنی تے اوتھوں تک وڈے وڈے ویڑے ہوندے سن، اوتھوں تک ساری ویلی بس او دیوے دی روشنی، اے نہیں پتہ لگے کو بندہ آ رہا ہے جا رہا ہے، اینی کو روشنی۔ حضرات ادو روشنیاں نہیں سن بجلی دیاں، سفید تے سیاہ تاگے دا واضح فرق نہیں سی لگدا، اینی کو روشنی دے اندر تے سفید تاگا بھی کالا ہی نظر آیا کردا سی۔ ہن صحابہ ویکھی جاندے نے کالا تے سفید واضح فرق نہیں ہویا، کھارے نے حتیٰ کہ دن چٹا چڑھیا تے پھر پتہ چلیا آ سفید تے آسے آئے میرے پیغمبر دی خدمت پاک میں پہنچے نے۔ حضرت جی اللہ نے آرڈر دیتا ہے، لیکن جس ویلے سیاہ تے سفید دا فاضح فرق ہویا ہے اس ویلے تے چٹا دن چڑھایا ہے، میرے پیغمبر ارشاد فرماندے نے فرمایا انہاں سیاہ تے سفید تاگیاں تو مراد ڈوریاں تے تاگے نہیں، انہاں تو مراد کی ہے سیاہ تاگے تو مراد رات دی تاریکی اور سفید تاگے تو مراد فجر دی سفیدی۔ اور جنی دیر تک نبی پاک علیہ السلام دی حدیث صحابہ نے سنی نہیں قرآن پاک دی سمجھ آئی۔ بھائی تو انہوں سمجھ آ رہی ہے گل دی؟ اے جے حدیث تے سنت قرآن پاک دا تے سب نو پتہ ہے نا اللہ دی رحمت نال، پر حدیث نو ہی سمجھو۔ حدیث تے سنت جنی دیر پڑھو گے نہیں، ہن ویکھو صحابہ اکرام دی زبان عربی ہے، اللہ دا قرآن عربی ہے، صحابہ دی زبان عربی ہے تے اللہ دا قرآن عربی ہے، زبان بھی عربی تے قرآن بھی عربی ہے، ترجمہ کرن دی لوڑ نہیں، لیکن پھر بھی صحابہ نو قرآن پاک دے حکم تے عمل دی سمجھ نہیں آئی جب تک آمنہ دے لال دی حدیث نے آ کے سمجھا نہیں دیتا۔ اس واسطے میں عرض کر رہا ہاں قرآن و سنت حدیث تو بغیر قرآن دی سمجھ ہی نہیں آ سکتی۔ اور قرآن پاک دا مقام پڑھا جے سورت توبہ اللہ رب العالمین فرماندے نے ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منہا اربعۃ حرم۔ اللہ فرماندے نے جدن اللہ نے زمین تے آسماناں دی تخلیق فرمائی اسی دن اللہ نے سال دے 12 مہینے بنائے، انہاں وچوں 4 مہینے حرمت والے نے، جنہاں دی اندر لڑائی جھگڑا حرام ہے، انہاں دی اندر نو ساس نہ لڑے، اسی طرح سورا جوائی نہ لڑے، بھرا نہ لڑے، بہن نہ لڑے، بہن تے پرا دی لڑائی نہ ہوئے، دکاندار نال نہ لڑے، گلی والا گلی والے نال نہ لڑے۔ ان 4 مہینیاں دے اندر لڑائیاں حرام نے۔ 4 مہینے ساڈا ساریاں دا دعویٰ اسی قرآن تے عمل کرنے ہیں، اسی قرآن نو منن والے ہیں۔ جی میں پہلا مثال دیتی ہے نا ٹھویاں دی جان رہی انہیں پوچھا تو لاڑا کیڑا، انہوں نے کہا جنوں ہاتھ لائیں ہاتھ لا کے وے تینوں دسیے لاڑا کیڑا، اسی آنے سانو چھیڑ کے وے ساڑھے تو وڈا مفتی لب گیا تاں گل کری تے حال ہے ساڑھی سانو کئیاں لوکانو اے ہی نہیں پتا حرمت لے مہینے آئے کدوں تے چلے کدوں گے۔ آ جا کے مرمہ دا پتہ لگتا جو ڈبل سواری دی پابندی لگ دی، اوہ مرمہ آ گیا ڈبل سواری دی پابندی ہے، بس ادوں پتہ چلتا ہے۔ اور بھائیو حرمت والے مہینے 4 قرآن کہہ رہے ہیں، 4 حرمت والے مہینے
جنہاں میں لڑائی جھگڑا کرنا حرام ہے. ساڈے واسطے جویں باقی 8 مہینے لنگدے نے 4 بھی لنگ جے نہ سن پتہ لگدا حرمت علی کدوں آئے کدوں گئے اونجی اودے چ لڑدے رہے ویسے ہی باقی لڑدے رہے تے دعویٰ کادا قرآن تے ایمان ہے. پیاریو کچھ غور کریے فکر کریو مہینے کدوں نے حضرات پورا قرآن پڑھیے نا پورے قرآن پاک دے وچوں وہ 4 مہینیاں دے نام دسو کہ 4 مہینے کیڑے کیڑے نے پورے قرآن دے وچوں دسیا جے. حضرات ان بات تے توجہ فرما دے نہ جے پورے قرآن نے ایتے کہہ دیتا 4 مہینے حرمت والے. مسئلہ بھی حلال تے حرام دا بڑا اہم مسئلہ ہے لیکن پورے قرآن پاک دے وچوں تانوں مہینے نظر نہیں آن گے نام نہیں آن گے. او نام لبن گے تے نبی پاک دی حدیث چوں لبن گے. پتہ چلیا جب تک تسی حدیث پڑھو گے نہیں انہاں 4 مہینیاں تے تسی عمل کر سکدے ہی نہیں. جب تک حدیث پڑھو گے نہیں سنو گے نہیں اتنی دیر تک قرآن پاک دے حکم تے عمل ہو سکدا نہیں. حدیث آگی ہن صحیح بخاری دی نبی پاک علیہ السلام فرماندے نے انہاں 12 مہینیاں دے وچوں فرمایا 1 مہینہ رجب ہے جیڑا شعبان تے جمادہ الاخر دے درمیانہ مہینہ. ہن کی ہے ربیع الاول چڑھ پیا نا اگے ربیع الثانی اگے آگا جمادہ جنہوں کئی بڑے پڑھے لکھے ہر ویلے مولویاں تے تنقید کرنا لے بڑے بڑے وکلاء میں ویکھے عرضی نویس ویکھے جڑے کئی ہر ویلے تنقید ہی مولویاں تے کری رکھ دے تے جدو کہ لفظ لکھنا ہوئے نا مسمی فلاں اینا ہی نہیں پتہ ہوتے الف مقصور ہے مسمی نہیں یہ کو مالٹا مسمی ہے یہ مسمع ہے الف مقصورہ. اسی طرح جمادی الاول میں ایک دفعہ نا جمادہ الاول پڑھیا بعد ایک بندہ کہندا ہے مولوی صاحب تانوں ایک لفظ دی کو پڑھ لیا کرو کتے کوئی لغت بھی پڑھیا کرو. میں کی ہویا ہے تسی جمادہ پڑھیا تے میں کہ لفظ ہی جمادہ ہے اسی تے جمادی سنتے رہے. میں کہ تو غلط سنتا رہے ساڈا کی قصور. جمادہ دا معنی ہے جمنا. عرب لوکاں نے جدو 12 مہینیاں دے نام رکھے سن اس ویلے موسم سی برف جمن دا تے عرب نے کیا جمادہ الاول جمادہ الاخر پانی جمن دا شروع پانی جمن دا آخر جمادہ الف مقصورہ. حضرات نظر کر رہی ہاں میرے پیغمبر ارشاد فرماندے نے فرمایا رجب دا مہینہ اے حرمت والا مہینہ ہے. پھر اے دے تو بعد 3 مہینے کٹھے ہوندے نے ذوالقعدہ ذوالحجہ اور محرم اے 3 مہینے حرمت والے نے. حضرات اے جے سنت دی اہمیت حدیث دی اہمیت جب تک حدیث پاک پڑھو گے نہیں سنت نو پڑھو گے نہیں قرآن پاک دی سمر آ سکدی نہیں. اللہ اکبر. حضرت عمار بن یاسر رضی اللہ عنہ انہوں نے قرآن پاک دا ایک حکم سن لیا. قرآن پاک دا رب العالمین فرماندے نے جے تانوں پانی نہ ملے مسلمانوں تسی سفر ویچو چونکہ عرب اندر پانی دی بڑی قلت عجب قلت پانی دی بڑی قلت. مسلمانوں تسی سفر ویچو پانی نہیں مل رہا تساں حالت توڑی ہوگی یہ جنبی توڑے تے غسل فرض ہے تساں غسل کرنا ہے اور پانی ملتا نہیں غسل کرنا ہے تے جے تانوں پانی نہ ملے فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا. ماشاءاللہ ماشاءاللہ.
ماشاءاللہ ماشاء لاہور دی جماعت دی کریم مکھن ماشاءاللہ مولانا وکیل صحابہ قاری محمد افضل عزیزی صاحب اللہ پاک انہاں نوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے آمین کہہ دیو اسی طرح جناب قاری حفیظ الرحمان عامر صاحب اللہ انہوں نے زندگی دا نیک ساتھی اور دے دے پہلی انہوں دی اہلیہ اللہ نو پیاری ہو گئی اللہ جنت پہ سونا کر دے انہوں نے اور اسی طرح ساڑھے ماشاءاللہ حافظ سعد رفیق صاحب مولانا اکرام الحق اثری صاحب ماشاءاللہ اہلم و سہلا مرحبا ہاں جی توجہ حضرات توجہ فرمان دے دایا جے آکتے نہیں گئے انشاءاللہ میں اپنے ٹائم تے گل کمپلیٹ کر دیا گا حضرات بات توجہ کر دے دایا جے توجہ قاری فیض رحمان صاحب قاری محمد افضل صاحب اب ایک لو میں مسئلے بیان کرن دیا تے کسی دی اکھ نہیں چمکن دئی تے سارے مسئلے دھیان نہ سنن دے نے اللہ دی قسم میں ویکھن دیا ہاں اکھ نہیں چمک دے ایک محاورہ ہے یہ نہیں کہ مقصد ہے تھوڑی توجہ ہے پتہ نہیں کنا شوشے اڑاتے ہیں وہ نہیں جی جلسے میں مسئلے والیاں تقریراں لوگ سن دے ہی نہیں اب میں مسئلہ ہی بیان کرن دیا ہاں جی جلسے کران والے نو تھوڑی توجہ دینی چاہیے دیئے دے بات اہل علم لوگاں نو سٹیج تے لے آؤ جڑے لوگاں دین مسائل دسن دین دا پتہ چلے حضرات توجہ فرمان دے دایا جے عرض کر دیتا ہونا ایک قرآن پاک دا حکم آ گیا ہے فرمایا فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا سَعِيدًا طَيِّبًا فرمایا جے پانی نہیں ملیا پھر پاک مٹی دا تیمم کر لو ہن حکم تے اللہ دا قرآن پاک وچ آ گیا ہے ہن حکم تے اللہ دا آ گیا ہے لیکن اے دے تے عمل کرن دا طریقہ اجے نبی پاک تو حدیث تو سکھیا نہیں تے جلدی نہ کہ سفر تے جانا پہ گیا کنہ دی گل ہو رہی ہے حضرت عمار بن یاسر رضی اللہ دی گل ہو رہی ہے عمار بن یاسر رضی اللہ عنہ اونا دی گل ہو رہی ہے جنہ دے بارے ایک بڑی لفظ مشہور نے کہ نبی پاک نے فرمایا سی ویحک یا عمار ویحک عمار عمار بچارا تقتلہ الفئۃ الباغیہ اسے ایک باغی جماعت قتل کرے گی یہ لفظ میرے نبی دی زبان دے نہیں ہے بخاری وچ نے لیکن بعد میں کسی راوی نے اپنے کو لفظ زیادتی کی تھی مدرج انشاءاللہ کسی کے وقت آیا میں عرض کراں گا دی پوری ونڈ کڈاں بخاری دے سارے نسخے کٹھے کرو بخاؤ میں سارے نسخیاں چھ یہ تے حاشیہ میں لفظ جڑے چک کے درمیان چ لین دے پھر ترتیب ہی نہیں باندھی پوری حدیث پڑھ کے دیکھیا چلو اے سمرن گل اینی گل چھیڑ چھڑیے تاکہ تانوں تھوڑی جی نا تواڈے ذہن جستجو ہوے پیسہ تلاش کرنی ہے پہ گل کی ہے مشہور تے ہوئی ہے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ سفر تے چلے جاندے نے تے دوران سفر انہاں اے جنبی ہو جاندے نے غسل انہاں تے فرض ہو گیا ہے ہن انہاں نے غسل کرنے تے پانی تلاش کیتا کہ تو پانی نہ ملیا فرماندے نے ہن کی کراں پانی نہیں مل رہا غسل کرنے جنابت فرماندے نے چلو قرآن سن لیا فلم تجدوا ماء فتیمموا سعیدا طیبا جے پانی نہ ملے تے پاک مٹی دا تیمم کر لے آجے اچھا میں تیمم کر لینا اچھا حکم تے میں اللہ دا سن لیا تیمم کر لو پر طریقہ تیمم دا نبی پاک تو سکھیا نہیں جلدی نہ سفر تے آنا پہ گیا کیویں کراں ہن جناب عمار اپنی قیاس تو لگے نے کام رہے اپنی رائے
حضرات میں کنہ دی گل کر رہا، نبی پاک دے صحابی دی گل کر رہا، صحابی دا تے غیر صحابی دا اتنا فرق ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے میرا ادنا جہا صحابی ایک مد دانیاں دا، مد 3 پا دا ہوتا ہے، پیمانہ ہے 3 پا دا، اور ادھا مد 1.5 پا دا۔ فرمایا میرا ادنا جہا صحابی ایک مد یا ادھا مد دانیاں دا اللہ دے رستے میں خرچ کرے، تے غیر صحابی پہاڑ جنہ سونا اللہ دی راہ وے دے وے، او دے پہاڑ جنہ سونے دا ثواب میرے ادنا صحابی دے 1.5 پا دانیاں دے ثواب نو رل نہیں جے سکدا۔ اتنا فرق ہے صحابی دا، اتنی اونچی شان صحابہ دی، ایڈی اونچی شان والے نبی پاک دے پیارے صحابی اپنی رائے تو کم لین لگے، کہندے نے چونکہ طریقہ سیکھ نہیں سکیا تے میں غسل دی جگہ تے تیمم کرنا ہے، غسل دا بدل تیمم، کپڑے لا لے ایک ٹیلے پیچھے چلے گئے اولے تاکہ میں نے ویکھے نا، اس طرح زمین تے نا لوٹ پوٹ ہو رہے نے، زمین تے لوٹ پوٹ ہو رہے نے، سارے جسم دا تیمم کر لیا ہے، نمازاں پڑھ دے رہے، جس ویلے واپسی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت پاک دے وچ آئے نے۔ حضرات میں تواڈے سامنے دعوت لگا ماں پیش کرن تے میرے پیغمبر نو ساری گل سنائیے تے نبی پاک فرماندے نے عمار اے تیرا تیمم نہیں ہے، حکم اللہ دا ہے، طریقہ صحابی نے ہوتے اپنا چلایا ہے، حکم اللہ دا ہے، طریقہ صحابی نے وہ دیتے اپنا چلایا ہے۔ فرمایا تیرا طریقہ دین بنیا، میرے صحابی تیری رائے دین نہیں بنی۔ حضرت جی کی کرا؟ فرمایا تو اس طرح کر دو، ابو داؤد دے لفظ نے بسم اللہ پڑھ دو، پھر اگے بخاری دی روایت اے ہاتھ جڑے نے زمین تے ایک دفعہ رگڑ دو، ایک ضرب اس طرح رگڑ لو، اس طرح رگڑ لو، اے دیکھو رگڑ دو، ہن رگڑن تو بعد چک لے، پھوک مار، ایک مرتبہ چہرے تے پھر، ایک مرتبہ ہتھاں دی پشتے پھیر، سجے نہ کھبا کھبے نہ سجا، پشتے پھیر۔ جڑی کونی والی ابو داؤد دی روایت سندن ضعیف ہے، تیمم دی گل کر رہے ہیں، تیمم دی اے ہتھاں دی بس۔ تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے آوے تیرا تیمم۔ حضرات اور حضرت عمار نے انہاں تے سارے جسم دا تیمم کیتا ہے، بہتا کیتا ہے، بہتا کیتا ہے۔ کئی میرے پرا کے مولوی صاحب بہتا ہی کیتا ہے، گھٹ تے نہیں نہ کیتا۔ صحابی نے بہتا عمل کیتا ہے، بہتا کیتا ہے، پورے جسم دا تیمم کیتا ہے، شریعت نہیں۔ شریعت کدوں بنی ہے؟ جدوں نبی پاک دی مہر لگی تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے طریقے تے سنت دے مطابق جدوں انہاں نے میرے پیغمبر نے فرمایا اس طرح 2-4 گلاں دسیاں، رگڑ زمین تے لا، پھوک مار، ہتھاں تے پھیر، چہرے تے پھیر، فرمایا آوے تیرا تیمم۔ حضرات ہن دین کدوں بنیا؟ جدوں حکم اللہ دا آیا ہے، او دے تے عمل کرن دا طریقہ رسول آیا ہے۔ ہن ثابت کی ہو گیا کہ شریعت
شریعت کنوں کہندے نے، دین کنوں کہندے نے؟ حضرات دین کنوں کہندے نے؟ توجہ کریا جے، حکم اللہ دا، او دے تے عمل کرن دا طریقہ کسے اولیاء اللہ دا، شریعت نہیں۔ حکم اللہ دا، او دے تے عمل کرن دا طریقہ کسے امام دا ذاتی، شریعت نہیں۔ حکم اللہ دا، او دے تے عمل کرن دا طریقہ کسے مجدد دا ذاتی، شریعت نہیں۔ حکم اللہ دا، او دے تے عمل کرن دا طریقہ کسے تابی دا، شریعت نہیں۔ حکم اللہ دا، او دے تے عمل کرن دا طریقہ صحابی دا ذاتی، شریعت نہیں۔ شریعت کی ہے حکم اللہ دا، او دے تے عمل کرن دا طریقہ رسول اللہ دا، اے دا نام دین ہے، اے دا لقب مسلک اہل حدیث ہے۔ اللہ اکبر، زندہ باد۔ حضرات ان بات توجہ کرے آجے، اہل حدیث دا مسلک اے ہوئی ہے، اہل حدیث دا مسلک۔ اللہ اکبر۔ ہن صحابہ اسی کی کہنے آ کہ کوئی بھی گل آئے، جدوں بھی قرآن پاک دی آیت پڑھو، سب تو پہلے وہ دا ترجمہ تے مفہوم اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی حدیث تو پڑھو۔ اگر نبی پاک نو بائی پاس کر کے قرآن دی آیت پڑھی ہے، نبی پاک نو ولا کے لنگے ہو، یعنی حدیث نو ولا کے لنگے ہو، سدھے امام کو لائے ہو، اللہ دی قسم اختلاف ہوئے گا۔ ایک کہے گا میرا امام نے آ مانا کیتا، دوجے کہے گا میرا امام کاٹے، تیجا کہے گا میرا کاٹے۔ مسلمانوں اتحاد نہیں ہوئے گا۔ اتحاد کا دو، حکم اللہ دا پڑھو، ڈائریکٹ نبی پاک دی حدیث کو لاؤ۔ حدیث مانا کی کر دی، لغت ور بھی نہیں جانا۔ مثلا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا۔ رب العالمین فرماندے نے جڑا بندہ ساڈے ذکر تو اعراض کردا ہے، معیشتاً ضنکا، اسی او دی معیشت نو تنگ کر دینے آ۔ ہن قرآن دی آیت پڑھی، میں سیدھا گیا لغت ال۔ لغت کہندی ہے معیشت دا معنی کاروبار، رزق، روزی، کہ جڑا اللہ دے ذکر تو منہ موڑے اللہ دی روزی تنگ کر دیندا ہے۔ اللہ یہ لغت کہہ رہی ہے، لغت کہندی ہے، لغت اللہ دی روزی تنگ کر دیندا ہے۔ حالانکہ جننے دین تو دور نے انہاں دیاں روزیاں بہتیاں نے، انگریز دین تو دور نے انہاں کو دولت دا حساب ہی نہیں۔ پھر اے وے کہ قرآن سچا ہے، ساڑھے کو طریقہ غلط ہو گیا ہے۔ قرآن پڑھیا کیوں ڈائریکٹ لغت تے گئے ہیں؟ سب تو بڑی لغت میرے نبی دی زبان۔ قرآن پڑھیا نبی پاک تو پوچھو۔ حضرت جی کیا دا مانا روزی رزق ہے؟ ابن حبان دی روایت ہے، میرے پیغمبر ارشاد فرماندے نے، سنو میرے صحابہ جان دے ہو کہ معیشتاً ضنکا تو مراد کی ہے؟ حضرت جی نہیں پتا۔ میرے پیغمبر فرماندے نے جڑا اللہ دے ذکر تو منہ موڑ دے، او دی قبر او دے تے تنگ کر دیتی جاندی ہے۔ لو میرے نبی نے معیشت دا معنی قبر کیتا جی۔ ساریاں لغتاں روزی کرنگی، اسے واسطے اسی اہل حدیث کہنے ہاں قرآن پاک دی کوئی آیت پڑھو، اگر دین لینا چاہتے ہو، حق تے چلنا چاہتے ہو، شریعت اپنانا چاہتے ہو، ایک کوئی حال لے، آیت قرآن دی کوئی پڑھو، سب تو پہلے او دی تفسیر، او دا ترجمہ، او دا مفہوم پڑھنے تے پیغمبر دی حدیث چو پڑھو۔ زندہ باد، زندہ باد۔ حضرات توجہ فرمان دے رہا جے، توجہ میرے ہاں دوستاں تے ویراں میں عرض کر رہے ہاں، جدو تسی قرآن پاک پڑھ کے او دا ترجمہ مفہوم حدیث چو لبو گے، پھر اے سارے فرقے بنن گے ہی نہیں۔
فرقہ بندا ہی ادو جدو نبی پاک نو بائی پاس کر دے پیغمبر نو بائی پاس نہ کرو حضرات با لمبی نہ ہو جاوے دسنا کی جانا شریعت کی ہے حکم اللہ دا او دیتے عمل کرم دا طریقہ رسول اللہ علیہ السلام دا حضرات صحابہ اکرام نے تحریک چلائی سی یہ قرآن پاک دی سانو سمجھ نہیں ہونی حدیث تو بغیر لہذا نبی پاک دی حدیثانو محفوظ کر لو ان صحابہ نے محفوظ کر لیاں کسے زبانی کر لیاں کسے لکھ کے کر لیاں جدو نبی کئی آج ایوی بڑا پراپورٹ کنڈا کر دینے شوشے سونا دینے حدیث تے 250 سال بعد لکھی گئی جھوٹ بول دے پڑھئے سنن ترمذی تے مستدرک حاکم حضرت عبداللہ بن عمر بن عاص آئے حضور میں نے کچھ مہاجرین نے کیا کہ اللہ دے رسول بھی ایک بشر نے کدی موڈ گسے آلا کدی نارمل یار تو ہر ویلے ہر گل لکھنے تے ساریاں گلہ نہ لکھیا کر حضور کی کراں فرمایا عبداللہ میں نو قسم اس اللہ دی جدے قبضے میری جان ہے جدے ہاتھ اندر میری جان ہے میں غصے چ بولنا میں نارمل بولنا میں دنے بولنا میں رات بولنا میں کسے ٹائم بولنا اینا ہوٹا چو جدو نکل دے حق نکل دے سچ نکل دے اکتب عبداللہ عبداللہ میری ہر گل لکھیا کر دے اللہ اکبر صحابہ نے نبی پاک دی سنت حدیث نو محفوظ کیتا ہن جدو نبی پاک دی وفات ہو گئی صحابہ نے کیا اساں دنیا تو ٹر جانے تے جلدی جلدی حدیثاں نو اگے منتقل کرو صحابہ نے تابعین نو فٹافٹ سنانیاں شروع کیتیاں تابعین نے کوئی زبانی یاد کر لیندا کوئی لکھ لیندا تابعین نے کیا جنی جلدی ہوندا ہے اگے منتقل کرو حدیثاں پھیلن انہاں تبا تابعین تک پہنچائیاں انہاں محدثین تک پہنچائیاں محدثین نے کتاباں دی شکل دیتی پھر انہاں دے شاگرداں نے محدث دے کل بے کہ انہاں دی کتاب دی نقل اتاری ہے پھر استاد دے سامنے او ساری پڑھی ہے استاد نے غلطیاں دی اصلاح کیتی ہے انہاں نے نسخہ لے اپنے علاقے وچ چلے گئے حضرات پھر حدیث نو اس طرح محدثین نے پھیلایا ہے پھر او دے تو بعد ایسے لوگ کیا ہے جڑے انہاں کتاباں چوں پڑھ پڑھ کے لوکاں نو حدیثاں پیش کر دینے حضرات اج حضرات پھر حدیثاں دی حفاظت کر دے رہے ہیں کہ جتھے کسی نے من کرتے رہے اپنے کولو کڑی ہے او دی چھنٹی کیتی او دا تحفظ کیتا میرے پیارے دوستو صحابہ تو لے کے آج دے دور تک اگر حدیث نو کسی اچھے طریقے نہ سنبھالے ہے محفوظ کیتا ہے انہوں لوکاں تک پھیلایا ہے یہ عمل کرن دی رغبت دلائی ہے او ایک کوئی جماعت ہے او کیڑی ہے جدی تحریک دا نام اہل حدیث ہے اللہ اکبر حضرات ان بات توجہ کرے آجے میں شروع اندر اپنا تعارف کرایا سی کہ ساڈا مذہبی نام ہے مسلمان تے ساڈی تحریک دا نام ہے اہل الحدیث تے ساڈا مسلک کیڑا قرآن و سننا جدو لفظ بولیا جاندہ نا مسلک اہل حدیث یعنی حدیث والوں کا رستہ جملہ پورا نہیں ہویا میں عرض کر رہا میں شروع توڑے ہم تو پہلو نا پوری وضاحت کی تھی کہ اہل سنہ اہل الحدیث سنت حدیث ایک کو چیز دا نام ہے کیوں بھئی میں تو بانڈ کڑھائی ہے نا دلائل دے دے کے حضرات ان باتیں توجہ فرما دے رہا جے اہل سنت اہل حدیث ایک چیز دا نام ہے ہن جڑے اہل سنت وہی اہل حدیث نے جڑی حدیث وہی سنت ہے میرے دوستاں تے ویرا بات کر لگا وا اہل سنت اہل حدیث کیڑی ہے ہن جدوں نعرہ ماریا جائے گا مسلک اہل حدیث زندہ باد مسلک اہل سنت زندہ باد ایدا کی مطلب ہوے گا حدیث والے سنت والے دا رستہ کیڑا ہے جملہ ادھورا ہے پورا نہیں ہویا اگے آکھیا جائے گا قرآن و سنہ کہ حدیث
والوں کا رستہ کون سا ہے؟ قرآن و سننا. ساڈا مسلک آل حدیث نہیں، آل حدیث ساڈی تحریک دا نام ہے، مسلک ساڈا قرآن و سننا. حضرات میں شروع تو تانوں ٹوریا تے ایتھوں تک لے کے آیا. میں تعارف کرایا، ذرا بات تے توجہ کر دے ڈایا جے. ویکھو میں پورے بیان دے اندر ایک جگہ تے تانوں کیا ہووے، اپنا پیر چھڑ کے تے میرے فلانے علاقے دے پیر نو من، اپنا جناب فلانا چھڑ کے تے میرے فلانے والا جا. نہیں نہیں، اسی کہنے آ ساریاں دی عزت کرو، سب دا احترام کرو، لیکن قرآن پاک پڑھو تے دی تفسیر پیغمبر اسلام دی حدیث تے سنت لبو. حضرات پھر عرض کر رہے ہیں، سنت حدیث تو دا ترجمہ مفہوم لینا ہے، پھر او دے تے چلنا ہے، او دے تے عمل کرنا ہے. حضرات ساڑی دعوت کی ہے، مذہب دنیا دے اندر ہزاراں بنے نے، وچ دعویاں دے سب کنے تو کنے نے. ہویا بہت مشکل، ہویا بہت مشکل لبنا مذہب سچا. ہر کوئی اپنے اپنے دعوے تے پگا، مذہب سچا لبنا جے لامبے نہ جاؤ. قرآن و سنت نو اپنی منزل بناؤ. نبی دے صحابہ حنفی شافی، قرآن و سنت سی اونا نو کافی. تے تابی سارے مالکی نہ حنبلی، بس حدیث نبی دی اونا نے سی سنبلی. ولی اللہ دے سارے ہوئے نے چنگے، قرآن و سنت دے رنگ وچ نے رنگے. چھڈو تسی ہن سارے جھگڑے تے چیڑے، سنو ذرا سنو ساڈی گل ہو کے نیڑے. کسے بڑے دے ول نہیں اسی تانوں بلاندے، قرآن و سنت نو منو اے گل ہاں آندے. جے پیجے وچ تواڈے لڑائی تے جھگڑا، نہ دیو اونوں کو طول تے رگڑا. قرآن و سنت دے ول اس نو لٹاؤ، ملے جو فیصلہ اوتھے گل مکاؤ. اے ساڈی دعوت بڑی سچی تے سچی، کسے نو چھیڑنا نہیں، کیوں کسے نو چڑھانا نہیں، کسے نو لڑانا نہیں. کلمہ گو نے ہن اے وقت لڑان والا نہیں، ہن اے وقت کٹھیاں کرن والا ہے. لیکن کٹھیاں ہون واسطے اگر قرآن و سنت تو علاوہ منظر رکھو گے، قوم کٹھی نہیں ہوئے گی. اس ویلے عالمی حالات نو مد نظر رکھ دیا ہویا لڑانا چڑھانا چھڑ دیو، کٹھ کرو قرآن و سنت تے. یہ دے وچ ساڈی خیر ہے، یہ دے وچ نجات ہے. وگرنہ اس طرح بکھرے رہے گاجر مولی دی طرح سانو کٹ دیتا جائے گا. کفار ایسے ساڈے تے دندیاں رگڑدا پیا، جو دی حالت افغانستان وچ ہو گئی. اس واسطے اے موقع کٹھے ہو جاؤ، لیکن کٹھے قرآن و سنت تے. اللہ کٹھے ہون دی توفیق دے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.